آب زمزم نے محبت دے موتی بکھیرے افضل تے اعلیٰ لوگوں ساری خدائی تھی تھم ہنانا رونا جس دی جدائی تھی افضل تے اعلیٰ لوگوں ساری خدائی تھی تھم ہنانا رونا جس دی جدائی تھی کافر بھی مومن ہو گئے دل دی صفائی تھی اسم محمد لوگو درد سنسار دا نام محمد والا کال جیٹھار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم جدائی دے غم تے جدائی دے دکھڑے میں قربان جاواں جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم اس کائنات تو تشریف لے گئے تے صحابہ کرام دی جدائی دے غم اور انہاں دی جدائی دا حالات کیے غم دے حالات کی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو اس کائنات تو تشریف لے گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خبر ملی کہ امام کائنات دنیا تو تشریف لے گئے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح
الفلاح اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتولى عنهم وقال يا أسفا على يوسف وابيضت عيناه من الحزن فهو كظيم قالوا تالله تفتأ تذكر يوسف حتى تكون
حتى تكون هرزا أو تكون من الهالكين قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات، رمضان المبارک دا آخری جمعہ ادا کرنے واسطے اسی اللہ دے گھر دے اندر جمع ہوئے ہیں۔ اللہ پاک ساڑھے اس رمضان نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اللہ جو کچھ کرنا چاہیے دا سی، جویں اس مہمان دی عزت کرن دا حق سی، اسی نکمے، اسی گناہگار، اسی دنیا دار، اسی پاپی، اللہ تیرے مہمان دی اونج عزت نہیں کر سکے۔ اللہ تو پھر بھی سانو معاف کر دے۔ اللہ اس رمضان نو ساڑی مغفرت اور بخشش دا ذریعہ بنا دے۔ اللہ سانو ساریانو اس رمضان وچ نام لے کے اللہ جہنم تو آزاد کر دے۔ اللہ سانو ساریانو جنت دے حقدار بنا دے۔ اللہ دی رحمت ہے، اللہ دا فضل ہے کہ اسی جمعۃ الوداع پڑھنے واسطے آئے ہیں، اور جمعہ شروع ہون تو پہلوں اللہ دا گھر اللہ دی مخلوق نال بھر چکے آئے۔ اتلیاں منزلہ خواتین نال اور مسجد اللہ دے بندیاں نال۔ اللہ انہاں دا شوق، انہاں دی محبت قبول فرما۔ اللہ جے تھے فیصلہ آباد دے اندر تاج کلونی دی رحمانیہ مسجد دے اندر ایڈے شوق نال محبت نال جمعہ پڑھن ہوندے نے، اللہ انہاں دا شوق قبول فرما۔ اللہ انہاں نو بیت اللہ دے جمعے نصیب فرما۔ اللہ انہاں نو مسجد نبوی دے جمعے نصیب فرما۔ اللہ انہاں دے شوق دا مول پا دے۔ انہاں نو ایتھے جمعہ پڑھن دا شوق ہے، اللہ انہاں نو مکے مدینے دے جمعے عطا کر دے۔ اللہ جڑے تیرے بندے تیرے اس گھر نال اور تیرے بندیاں نال محبت کر دے نے، اللہ تو انہاں تے راضی ہو جا۔ اللہ جنہ تیرا ایک گھر بنایا ہے، دیاں بنیاداں رکھیاں نے، اللہ جے عظیم الشان محل بن گیا ہے اور ایک آباد گلستان بن گیا ہے، لیکن وہ بزرگ جنہ ویرانے دے اندر اتنے بنیاداں رکھیاں، آغاز کیتا، اور اج دے دن دیاں بہاراں وہ اپنی اکھاں نال ویکھ تے نہیں سکے، لیکن یقیناً اے جنیاں بہاراں نے اے انہاں بزرگاں دے خلوص اور انہاں دیاں دعاواں دا نتیجہ ہے۔ اللہ تو انہاں دے جنت محل بنا دے، اللہ انہاں دے درجات بلند کر دے۔ اللہ جڑے انہوں آباد کرنا چاہندے نے، انہوں آباد ویکھنا چاہندے نے، ادھی آبادی واسطے تامن کر دے نے، تامن نہیں کر سکتے، تیرے کولوں دعاواں کر دے نے، محنتاں کاوشاں کر دے نے۔ اللہ تو انہاں دے گھرانوں آباد کر دے۔ اللہ پتہ نہیں پھر اے بہاراں
نصیب ہونیاں نے کہ نہیں؟ اللہ جڑے ساڑے پیارے ساڑے قریبی جنہ دے والدین جنہ دے عزیز و اقارب دنیا تو چلے گئے، اللہ سب دی مغفرت فرما، اللہ انہاں نو بھی معاف کر دے، سانو بھی معاف کر دے، اللہ سانو انہاں دا صدقہ جاریہ بنا دے، اللہ ساڑیاں اولاداں نو نیک بنا دے، ساڑا صدقہ جاریہ بنا دے۔ میں انشاءاللہ چند گزارشات جدائی دے غمہ دے حوالے نال پیش کرنا چاہنا، چونکہ رمضان دا آخری جمعہ نا یہ بھی ایک جدائی دا منظر ہوندہ ہے۔ میں قرآن پاک دے وچوں جو مقام تواڈے سامنے پڑھیا ہے، یہ دے اندر اللہ پاک نے اپنے محبوب نبی پیارے نبی حضرت یعقوب علیہ السلام انہاں دے غماں دا ذکر کیتا ہے۔ حضرت یعقوب علیہ السلام نو اتنے غم آئے، اور غم کدا غم ہے؟ اولاد دا غم ہے، بیٹے دا غم ہے، خودی جدائی دا غم ہے، خودی محبت دا غم ہے۔ غم دے اندر انہیں نڈال تے پریشان ہوئے کہ رو رو کے اپنیاں اکھاں دی بینائی گوا بیٹھے۔ اتنے غم اور پریشانی دے باوجود شکوہ تے شکایت کدے اگے؟ یہ جڑے واقعات ہوندے نے نا انبیاء دے اور صحابہ کرام دے، یہ سنن سنان دا یہ مقصد ہوندہ ہے کہ اسی انہاں دیاں زندگیاں تو سبق حاصل کریے، اسی انہاں تو درس اور نصیحت حاصل کریے، ساڑھے تے بھی ایہو جہاں موقع بن جائے تو ساڑھے واسطے سبق کیے۔ حضرت یعقوب علیہ السلام اتنے غمگین اور پریشان نے، تے غم دا دورانیاں لمبا کنا ہے، روندیاں 40 سال ہی گزر گئے، اکھاں سفید ہو گئیاں، اینا غم۔ بیٹے لڑدے نے کہ ابا جی بس کرو، ہن اس غم دے وچوں کی کڈنا جے، لیکن حضرت یعقوب علیہ السلام دے شکوے شکایتاں انج کہہ لو فریاداں دل دے دکھڑے کدے اگے نے؟ اللہ باغ نے فرمایا وَتَوَلَّى عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ قَالُوا تَاللَّهِ تَفْتَحُ تَذْكُرُ يُوسُفَ حَتَّى تَكُونَ حَرَزًا أَوْ تَكُونَ مِنَ الْحَالِقِينَ قَالَ إِنَّمَا أَشْكُو بَثِّي وَحُزْنِي إِلَى اللَّهِ وَأَعْلَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ۔ اللہ پاک نے فرمایا حضرت یوسف علیہ السلام تے غم پہنچے، کادے غم؟ جدائی تے غم۔ جدائی کی دیئے اپنے بیٹے دی لخت جگر دی، اپنے بیٹے دی جدائی دا غم پہنچے آئے۔ حضرت یعقوب علیہ السلام انہیں پریشان ہوئے، حضرت یوسف دا نام لے لے کے ہائے یوسف وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ۔ اللہ پاک نے فرمایا یوسف علیہ السلام دی جدائی دے غم دے اندر رو رو کے نبی یعقوب دیاں اکھاں سفید ہو گئیاں۔ بیٹے کہنے لگے قَالُوا تَاللَّهِ تَفْتَحُ تَذْكُرُ يُوسُفَ حَتَّى تَكُونَ حَرَزًا أَوْ
او تکون من الحالکین. ابا جی سانو لگتا ہے تسی یوسف دی جدائی دے غم وچ رو رو کے اپنے آپ نو ہلاک کر لینا ہے. ہائے میرے اللہ. حضرت یعقوب علیہ السلام کہنے لگے پترو اس جدائی دا جتنا غم میرے اتے وے, جتنے غم دے پہاڑ میرے اتے ٹوٹے نے, ہائے میرے اللہ جدائی دے غم بیان کر لینا سوکھا ہے, سن لینا سوکھا ہے, لیکن کدی او دا دل پھولو جدے اتے پہاڑ ٹوٹے ہون. ہائے میرے اللہ. حضرت یعقوب علیہ السلام کی کہندے نے پترو میرا ایمان تے عقیدہ کی ہے, میرا موقف تے منہج کی ہے, میں اللہ دی رضا واسطے صبر کرنا تے اللہ دی ذات نالی گلے شکوے کرنا. میریاں مصیبتاں ٹالن والا کون ہے؟ قال انما اشکو بثی وحزنی الی اللہ وعالم من اللہ ما لا تعلمون. حضرت یوسف علیہ السلام نے اپنے دل دا حال بھولیا کدے اگے اللہ اگے کنڈی مار لئی, دروازہ بند کر لیا, کلے ہو کے بہ گئے. کہنے لگے یا اللہ ہن تے میرے اپنے بھی کہن لگ پے نے بس کر دے, پر تینوں پتا ہے میں کیویں بس کراں. مر جان بندہ ہتھیں دفن کر لوے صبر آ جاندا ہے, دور گیا دی جدائی دے غم برداشت نہیں ہوندے. اللہ تو ہی آسانیاں کر دے. اللہ پاک نال دل دے حال بولے, پھر اللہ پاک نے رحمتاں کیتیاں. 40 سالاں دے وچڑے یوسف نو یعقوب دے نال ملا دتا سی. میں قربان جاواں سنتیاں نال جدائی برداشت کرنا کوئی سوکھی گل نہیں, آسان کم نہیں. ایہو جہا موقع بن جائے تے صبر کرنا ہے تے اللہ دی ذات دے سامنے دل کھولنا ہے. سننا دیاں نال تواڈے تے میرے مرشد پاک تے پوری کائنات دے سردار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ معظمہ دے اندر پیدا ہوئے نے. ایتھے ہی بچپن گزارے آئے, لڑکپن گزارے آئے, مکے دیاں گلیاں وچ کھیڈ دے رہے, ایتھے ہی کھیڈ دے جوان ہو گئے, ایتھے ہی شادی ہوئی تے ایتھے ہی بچے ہوئے. مکے دیاں گلیاں دے اندر ہی آپ دے وال چٹے ہون لگ پئے. جتھے بندہ رہندا ہووے, جتھے وقت گزریا ہووے, اوتھوں دیاں محبتاں دل وچ رچ بس جاندیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بھی انج دی کفیت ہے, پر جدوں اللہ پاک دی طرفوں حکم آ گیا, وحی آ گئی, اللہ پاک نے آپ نو مقام نبوت عطا کر دیتا. مکے والیاں نے آپ دا رہنا مشکل کر دیتا, آپ نو پریشان کیتا, تنگ کیتا, تشدد کیتے, ستم کیتے. نبی پاک صلی اللہ علیہ وسلم مجبور ہو گئے, مکے رہنا مشکل ہو گیا. اللہ پاک نے فرمایا محبوب جی مکہ چھڑ دیو, ہجرت کر جاؤ, جتے رہنا ہی مشکل ہو گیا ہے. مکے والے اس حد تک پہنچ گئے کہ نعوذ باللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ہی قتل کرن دا منصوبہ بنا لیا. اللہ پاک نے فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. اللہ پاک نے فرمایا دیتوں تک معاملات پہنچ گئے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نعوذ باللہ قتل کرن دے پروگرام بن گئے. نعوذ باللہ آپ نو شہید کرن دے ارادے ہو گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بھروسہ کرے دے وے
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شکوے اللہ دے اگے یا اللہ اے کی بنیا ہائے اللہ اے میرے رشتہ دار تے میرے قریبی تے میرے شہر دے میرے علاقے دے مکے والے یا اللہ میرا جینا ہی مشکل کر دے بینے اللہ پاک نے حکم دیتا پیاریا تو انج کر مکہ چھڑ کے چلا جا اے علاقہ ہی چھڑ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں مکہ چھڑن لگے اللہ دی قسم اپنا دیس چھڑنا بھی بڑا اوکھا ہوندا ہے اپنا وطن چھڑنا بھی بڑا اوکھا ہوندا ہے تے جنہ گلیاں جو بچہ بچپنے تے اندر کھیلدا رہیا ہوے انہاں گلیاں نال بھی محبت ہو جاندی ہے انہاں گلیاں دے ککھاں نال بھی پیار ہو جاندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم مکہ چھڑن لگے تے کفیت کی ہے ہائے میرے اللہ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم مکیوں کیویں نکل دے پینے اور رو رو کے ودیا ہویا نبی حقانی جے رو رو کے ودیا ہویا نبی حقانی جے چومدا صدیق مڑ مڑ سونی پشانی جے میں ماپے قربان کرا کیوں لائی حیرانی جے ہندائے قبیلہ ہن نہیں سات تخیر دی جوگ وسیندی ڈٹی نبی پاک صلی اللہ علیہ وسلم مکہ چھڑ رہے نے تے مکے دی جدائی دے غم کیسے نے کعبے وال ہجروں ڈٹھا نبی ربانے نے نہ رب دیا کرا اتھوں میرے کوچ چلانے نے مکے دے وچ زنانیاں تے بال ایانے نے کافراں دے کفر پیتی رت سریر دی جوگ وسیندی ڈٹھی جگاں دے پیر دی جوگ وسیندی ڈٹھی چاہندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں پاک خدا دے اگے کردا نیازاں میں لوکاں دے کنی پاوندا نیک آوازاں میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی جوگ وسیندی ڈٹھی مڑ مڑ پہ ویکھن نالے ہنجواں نے کیریاں اللہ نے چک لیاں ایتھوں رزق دیاں ٹیریاں ہن کرساں نہ کرساں پھر زیارتاں میں تیریاں رب نو معلوم ساری بات تقدیر دی جوگ وسیندی ڈٹھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مکہ چھڑیا ہے تے مکے دی جدائی دا غم اتنا غم کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم مکہ چھڑن نو جی نہیں کردا پیر اگے نو پڑدے نے تے مڑ مڑ کے پیچھے نو ویندے نے اللہ دے حکم نال مکہ چھڑ کے چلے گئے صبر کیتا تے اپنے دل دے حال رب اگے بھولے 8 سال دے عرصے تو بعد اللہ پاک نے مکہ فتح کر کے نبی پاک نو فاتح بنا دیتا میں قربان جاواں سننا تے نال عرض کرن دا مقصد کی ہے جدائی تے غم جدائی تے دکڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر کھجور دے سکے تنے دے نال ٹیک لگا کے خطبہ ارشاد فرمایا کرتے سی نبی پاک صلی اللہ علیہ وسلم کھجور دے سکے تنے دے پاس کھڑے ہو کے اوٹی ٹیک نال خطبہ ارشاد فرماندے ایک دن مدینے دی ایک عورت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حاضر ہوئی عرض کر دی محبوب جی اگر تہاڈی اجازت ہووے میں تانوں خطبے واسطے لکڑی دا سونا جہا ممبر بنا دیاں مسجد دی خدمت واسطے کون آیا
عورتاں کدی بھی کسے میدان چ بھی مرداں نالوں پیچھے نہیں رہیاں انہاں دا حصہ برابر ہوندا ہے بلکہ بڑھ کے ہوندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مسجد نبوی واسطے ممبر جدے تے آپ کھڑے ہو کے خطبہ ارشاد فرماندے رہے کنے بنا کے دیتا عورت نے تسی ہن بھی ویکھ لو اللہ دے فضل و کرم نال مساجد دے نال مدارس دے نال دین دے نال اگر مرداں دا تعاون ہے عورتاں دا تعاون گھٹ ہے نہیں اللہ پاک جزائے خیر عطا فرمائے ساڈی اس مسجد رحمانیہ اندر جو خواتین جمعہ پڑھن واسطے ہوندیاں نے میریاں روحانی ماواں نے میریاں بہناں نے اللہ دی قسم میں خود منظر ویکھیا ہے ایتھے دوران خطبہ مسجد نو ضرورت ہوندی سی خواتین اپنے زیور اتار کے پھینک دیا سن کیوں جی ملک صاحب میں خود اس کسی دی مثال کی دینی ہے خود اس مسجد کے اندر میں منظر ویکھیا ہے اللہ میری انہاں روحانی ماواں نو اللہ درجات بلند عطا کر دے اللہ میری انہاں بہناں نو اپنے گھراں اندر سکھ تے سکون عطا کر دے اللہ انہاں دی ساریاں پریشانیاں دور کر دے اللہ میری انہاں ماواں بہناں دی ساریاں مشکلات آسان کر دے اللہ انہاں دے گھر انہاں واسطے جنتاں دے گہوارے بنا دے اب ہن وی سولر سسٹم دا منصوبہ چل رہا ہے پلیٹاں واسطے اعلان کریدا ہے اللہ دے فضل و کرم نال برابر دا تعاون آ رہا ہے میں دعا گو ہاں اللہ پاک میری ماواں بہناں نو اپنے گھراں اندر امن تے سکون عطا فرمائے اللہ انہاں دی ساریاں پریشانیاں دور فرمائے تسی بھی تعاون کردے ہو اللہ پاک تہاڈے رزق دے اندر برکت فرمائے اج ہجے جمعہ شروع ہون تو پہلو جمعۃ الوداع ہے اب آپ پہلو آ کے نام لکھوا رہے نے کہ میرے والوں اتنا تعاون ہے میرے والوں آ تعاون ہے سولر پلیٹ واسطے آ تعاون ہے انشاءاللہ جمعے تو بعد میں تانوں موقع دیاں گا بھرپور تیاری دے نال پتہ نہیں پھر دوبارہ کدوں موقع ملنا ہے جدوں رمضان دی جدائی ہو جانی ہے تو پھر پتہ نہیں اگلے سال کنے رہنا تے کنے نہیں رہنا یہ جمعۃ الوداع ہے اس عزم نال بیٹھو کہ یہ جمعۃ الوداع ہے پتہ نہیں ساری زندگی دا ہی جمعۃ الوداع ہے رمضان ختم ہون چ کنے دن رہ گئے جے کنے دن رہ گئے جے 4 دن رمضان ختم ہون چ کنے دن رہ گئے جے 4 دن اللہ دے گھر چ بیٹھے ہو کتنے یقین نال اور کتنے عزم نال کہہ رہے ہو کہ رمضان دا مہینہ ختم ہون چ 4 دن رہ گئے نے تواڈے جو کوئی بندہ ہاتھ کھڑا کر کے مینوں یقین نال آکھے ہاں کہ میری زندگی ختم ہون چ 4 دن رہ گئے رمضان ختم ہون چ 4 دن رہ گئے نے یقین ہے کہ ساری زندگی دے بھی 4 دن باقی ہے نے کوئی یقین نہیں اللہ دی قسم سانو دے اپنی زندگی دے 4 گھنٹیاں دا یقین نہیں رمضان میں 4 دن ہو رہنا ہے تو میں رہنا ہے کہ نہیں لے او پائی ماں رمضانہ تے خیری خیری جاویں لے او پائی ماں رمضانہ تے خیری خیری جاویں تے جا کے پاک خدا دے اگے نا شکایتاں لاویں جو کچھ ساڈے کولوں سریا جو کچھ ساڈے کولوں سریا اسا کیتی تابے اداری جنی توفیق ہے وے نا پورا ٹل لا دیو جنی استطاعت ہے جے پوری کوشش لگا دیو جو کچھ ساڈے کولوں سریا اسا کیتی تابے اداری وکیل بن جائیں روز حشر دے ملے ٹکٹ غفاری لے او پائی ماں رمضانہ تے عورت دے پھر ملے پتہ نہیں پھر کس کس رہنا تو آنا جس ویلے پچھلے سال جنہ پراواں پچھلے سال جنہ پراواں تے تینوں ودیا کیتا
مسجد دے اندر، مارو دھیان اپنے رشتے داراں دے اندر، مارو دھیان اپنے گھراں دے اندر. کسے دے دسترخوان تے ابو دی جگہ خالی ہو گئی، کسے دے دسترخوان تے امی دی جگہ خالی ہو گئی، کسے دے دسترخوان تے سکے بھائی دی جگہ خالی ہو گئی، کسے دے دسترخوان تے پتر کوئی نہیں. پچھلے سال جنہ براواں تے تینوں ودیا کیتا، کتنے پر گئے انہاں وچوں تے موت پیالہ پیتا. اس واسطے اینو غنیمت سمجھو تے اپنے واسطے آخری موقع سمجھو. جتنا خرچ کر سکو اپنے صدقہ جاریہ واسطے. تڑیاں اکھاں بند ہو جان پر نیکیاں دا سلسلہ بند ہونا چاہیے. اللہ پاک دے نبی صلی اللہ علیہ وسلم مسجد نبوی اندر جمعہ پڑھا رہے نے. ایک کھجور دے سکے تنے نال ٹیک لگا کے عورت کہنے لگی اللہ دے نبی جی میں تانوں ممبر دا تحفہ پیش کر دینی ہاں. انہیں سونا جہا ممبر بنا کے آپ دی خدمت وچ تحفہ پیش کر دیتا. آپ نے کھجور دے سکے تنے نو چھڈیا تے ممبر تے کھلو کے خطبہ ارشاد فرمان لگ پئے. صحابہ کہندے نے اسی مسجد دے وچوں رون دی آواز سنی. انج آوازاں ہون جویں کوئی بچہ بلک بلک کے روندا ہے، کوئی بچہ اپنی ماں دی جدائی دے اندر بلک بلک کے روندا ہے. انج رون دیاں آوازاں ہون. اسی ویکھیا کیڑا بچہ رو رہا ہے. اسی محسوس کیتا او جڑا کھجور دا سکا تنا ہے جدے نال کھلو کے امام کائنات خطبہ ارشاد فرمایا کردے سی او رو رہا ہے. کیوں رو رہا ہے؟ نبی دی جدائی دے اندر. ہائے میرے اللہ جدائی برداشت کرنا کوئی آسان کم نہیں. جدائی دے غم اے بے جان سکا کھجور دا تنا ہے. پیغمبر دی جدائی برداشت نہیں کر سکیا. جدائی دے غم دے اندر رو رہا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم ممبر تو اترے تے تنے دے کول چلے گئے. آپ نے تنے دے اتے اپنے رحمت والے ہاتھ پھیرے، آپ نے سینے نہ لگایا، آپ نے پیار کیتا تے پھر کھجور دا تنا چپ ہو گیا. ہن تسی سوچ دے ہو گے پھر کھجور دے تنے دا کی بنیا؟ او کھجور دا تنا کتھے گیا؟ اج او کتھے موجود ہے؟ مسجد نبوی اندر کیوں نہیں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر کی کیتا؟ جتھے ہن روضہ تم ریاض الجنہ جنت دا ٹکڑا ہے، جنت دے ٹکڑے ریاض الجنہ دے اندر قبر کھدوا کے تے کھجور دے تنے نو ریاض الجنہ اندر دفن کر دیتا. کھجور دا ایک سکا تنا نبی پاک دی جدائی دا غم برداشت نہیں کر سکیا. تو بابے سمسام نے محبت دے موتی بکھیرے. افضل تے اعلیٰ لوگوں ساری خدائی تھی، ہم ہنانا رنا جس دی جدائی تھی. افضل تے اعلیٰ لوگوں ساری خدائی تھی، ہم ہنانا رنا جس دی جدائی تھی. کافر بھی مومن ہو گئے دل دی صفائی تھی. اسم محمد لوگو درد سنسار دا، نام محمد والا کال جیٹھار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم. جدائی دے غم تے جدائی دے دکھڑے میں قربان جاواں. جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم اس کائنات تو تشریف لے گئے تے صحابہ کرام دی جدائی دے غم اور انہاں دی جدائی دا حالات کی ہے، غم دے حالات کی نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں اس کائنات تو تشریف لے گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خبر ملی کہ امام کائنات دنیا
تو تشریف لے گئے. سیدنا ابو بکر صدیق دوڑے آئے, دوڑتے آئے, سیدھے اپنی بیٹی عائشہ صدیقہ دے حجرہ پاک دے اندر سیدنا ابو بکر صدیق نے ویکھیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدہ حجرہ عائشہ صدیقہ دے اندر بستر تے لیٹے نے. آپ دے اتے جمنی دھاری دار چادر ڈال دیتی گئی ہے. حضرت ابو بکر صدیق نے آپ دے چہرے تو کپڑا ہٹایا, آپ دے پشانی تو متھے تو بوسا دیتا تے کہہ لگے پیاریا اللہ نے تہاڈی زندگی بھی پکیزہ بنائی تے موت بھی پکیزہ بنائی. ہائے میرے اللہ. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رون لگ پے, بڑے پریشان. تے حضرت صدیق کی کہندے نے کہ واہ نبیا ساڈے ساتھ نو توڑیا, واہ خلیلا سانو جلد وچھوڑیا, واہ صفیہ ساڈے دل نو پھوڑیا. ہن کون سمجھاوے ساڈے تائیں, کہندا صدیق ٹوٹ گیا لک گیا, سونے صدیق نے ٹوٹ گیا لک گیا, سونے صدیق نے جدتی جدائی سانو سونے رفیق نے آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے تے چوم لیا چہرے پاک تائیں. تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدائی دے غم دے اندر عمر فاروق دا کی حال ہے. سیدنا عمر فاروق جیسا بہادر تے دلیر انہیں اپنی تلوار اٹھائی ہوئی ہے. کہنے لگے جنہیں آکھے آکے نبی پاک صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے نے, عمر دی تو تلوار دے نال دی گردن اڑا دے گا, او دا سر تن تو جدا کر دے گا. ہائے میرے اللہ. اے حضرت عمر دی جدائی دے غم دے نال اے حالت ہو گئی ہے. اے عمر بہادر کھچ لیندا تلوار نو, فوت نہ ہویا آنکھوں نبی سردار نو, منہ جیڑا کڈے ہونا اس گفتار نو, میں قتل کرے سا شک نائی, کہندا عثمان بھینو میں مر جام دا, کہندا عثمان پہلو میں مر جام دا, دکھ حبیب والا جریا نہیں جام دا, نبی محمد میری قبر تے آمدہ تے ہندی آسانی میرے تائیں. فاطمہ روندی ابو ابو پکار دی, فاطمہ روندی ابو ابو پکار دی, اکھاں جو آنسو کر دے صبر گزار دی, ہو گئی یتیم شک نائی. تے عائشہ نے کہیا ویکھو شان الہی نی, چھپ گیا چن آئی رات سے آئی نی, یوسف تو کدرے سونا آسان دا ماہی نی, پر دتی ہے جدائی اللہ سائیں. کہندا معاذ میرا جی نہیں لگدا, کہندا معاذ میرا جی نہیں لگدا, ڈوب گیا سورج جیڑا چانن سی جگ دا, بلدا پیا سڑدا پیا سینہ بلدا, پامبڑ ہے اگ دا, چین نہ آوے میرے تائیں. نبی دی ڈاچی نام کسوا صدام دی, نبی دی ڈاچی نام کسوا صدام دی,
نبی دی پچھے او کچھ پیندی نہ کھام دی گلیاں دے وچ پھردی روندی آرام دی کہ میرا سوار دسے نائی بھوکی تیرے آئی ول مسجد دے آم دی سونا نہ دسے پھر گھر ول جام دی ویغ ویغ اسمانہ ولے ہنجو بہام دی مر گئی 15 روز تائیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جدائی دا غم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اپنے قریبی رشتہ دار تے اصحاب وہ بھی برداشت نہ کر سکے تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا کہندیاں نے صبت علی مصائب لو انا صبت علی الایام سرنا لیالیا میرے ابو دی جدائی دی وجہ تو میرے تے غماں دے اینے پہاڑ ڈگے نے اگر اے پہاڑ دناں اتے ڈگ دے تے دن بھی راتاں بڑھ جاندے سیاہ ہو جاندے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چچا دا بیٹا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما ایک دن بیٹھے گفتگو کر رہے نے کردیا کیا لگے یوم الخمیس ہائے یوم الخمیس ہائے یوم الخمیس تے روندیاں ہچکی بج گئی تے آہیں نکل گئیاں لوگ کیا لگے شگرد کیا لگے استاد جی یوم الخمیس کی ہے یوم الخمیس جمعرات دا دن آئے جمعرات دا دن استاد جی کی جمعرات دے دن ہویا ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما کہہ لگے میرے ساتھیوں جمعرات دا دن او دن سی جدن نبی پاک صلی اللہ علیہ وسلم آخری برا مسجد نبوی چ نماز پڑھون واسطے آئے ہائے او جمعرات دا دن تے مڑ کے او جی جمعرات نہ آئی رون لگ پے نبی پاک دی جدائی دا غم حضرت معاذ نو نبی پاک دی جدائی دا غم نبی پاک دی اونٹنی نو نبی پاک دی جدائی دا غم حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بیٹھے نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آئے تے حضرت عثمان نو سلام کئی حضرت عثمان خاموش رہے پھر سلام کئی پھر خاموش جواب نہیں دیتا حضرت عمر فاروق سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کو گئے عرض کر دیں امیر المومنین جی عثمان میرے نال ناراض ہو گیا ہے میں سلام کہیے تے مینوں جواب کوئی نہیں دیندا حضرت ابو بکر صدیق نال تر پے اسی پوچھنے عثمان نو کی معاملہ ہے حضرت عثمان اوتھے بیٹھے نے آگے کہنے لگے پیارے عثمان تسی عمر نال ناراض ہو گئے ہو نہیں امیر المومنین میں ناراض نہیں ہویا پھر تینوں عمر نے سلام کہیے تو جواب کیوں نہیں دیتا کہنے لگے کدوں میرے کول عمر آیا تے کدوں سلام کہی مینوں تے پتہ ہی کوئی نہیں حضرت عمر کہنے لگے ہنے تھوڑے دیر پہلوں میں آیا سی میں تانوں سلام کہی تساں جواب نہیں دیتا تے حضرت عثمان دیاں اکھاں ڈل پیاں تے رون لگ پے کہنے لگے ہنے تھوڑی دیر پہلوں میں اپنے مرشد پاک نو یاد کر رہا سی انہاں دی جدائی اور انہاں دی جدائی دے غم میں انہاں نو یاد کر رہا سی انہاں دیاں سوچاں دے اندر گم سی پیارے عمر جی مینوں پتہ ہی نہیں لگا تسی کیڑے ویلے آئے تے کیڑے ویلے سلام کر گئے ہائے میرے اللہ جدائی دے غم تے جدائی دے دکھڑے جنہاں نو بیتن انہاں نو پوچھو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پروانہ آپ دا خادم خاص سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے تے آپ دا بانگا مؤذن بلال آپ دی جدائی دے غم نو برداشت نہیں کر سکیا اپنا سامان بنیا کپڑے چکے تے مدینے روانہ ہون لگ پیا لوگ رو لگ پے پیارے بلال اگے نبی پاک
پاک دی جدائی نہیں بھلی تے نبی دا محزن بھی مدینہ چھڈی جاندا ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پتہ لگا تے جلدی جلدی آ کے حضرت بلال دے اگے کھڑے ہو گئے کہنے لگے بلال بڈھے صدیق تے بہتا بوجھ نہ پاؤ او نہیں پاؤ جنہ صدیق چک سکے اگے ساڈے مرشد پاک نہیں رہے انہاں دی جدائی دے غم پتہ نہیں صدیق کیویں چکی پھردا ہے تے نبی دیا بانگیا تو سانو چھڈ کے نہ جاویں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ رون لگ پے چھم چھم آنسو جاری نے کہنے لگے امیر المومنین جی تسی میرے محسن ہو امیر المومنین جی تسی میرے محسن ہو میں تہاڈا قدردان ہاں میرے تے امیہ ظلم کردا سی مینوں ماردا سی گلیاں وچ کسیٹدا سی مینوں پخدیاں گرم کوڑیاں تے لٹاندا سی مینوں لہو لہان کردا سی پیارے صدیق جی تسی میرے محسن ہو تساں پیسے خرچ کر کے مینوں خریدیا تے آزاد کروایا میں تہاڈا قدردان ہاں پیارے ابو بکر جی گلاں دو ہی نے جے تے پیسے خرچ کر کے مینوں آزاد کروایا جے اپنی ذات واسطے تے میں تہاڈا غلام ہاں غلام بندہ اپنی مرضی نہیں کر سکدا تسی حکم دیو نہیں جانا تے میں نہیں جاواں گا اگر مینوں آزاد کروایا جے اللہ دی رضا واسطے آزاد کروایا جے تے پیارے صدیق جی پھر پیچھے ہٹ جاؤ آزاد بندہ اپنی مرضی دا مالک ہوندا ہے آزاد بندے تے کسے دا حکم چلدا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے پیارے بلال میں تے تینوں آزاد کروایا ہے اللہ دی رضا واسطے کہنے لگے پیارے صدیق جی پیچھے ہٹ جاؤ میرا پھر مدینے رہنوں جی نہیں کردا جتے مدینے والا نظر نہیں آندا پیارے صدیق جی اینے جدائی تے غم چک کے بلال مدینے نہیں جے رہ سکدا بلال بڑا کمزور ہے حضرت بلال نے مدینہ چھڑیا ہائے میرے اللہ کہندا بلال راتاں کالیاں آئیاں نے رب دے حبیب سانو دتیاں جدائیاں نے جنہ دی خاطر اساں مارا پیاں کھائیاں نے اج او محبوب دسدا نہیں حضرت بلال مدینہ چھوڑیا تے ملک شام چلے گئے شام دے علاقے دے اندر سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت دور حکومت آیا اللہ پاک نے سلطنت وسیع کی تھی علاقے فتح ہوئے فتوحات دا سلسلہ بڑھتا گیا چل دیا فتوحات ملک شام تک پہنچ گئیاں عرض فلسطین تک پہنچ گئیاں تے فلسطین دے اندر جڑے پادری سن جڑے راہب سن انہاں آکھیا کہ جدوں تہاڈا امیر المومنین آئے گا او دے حوالے اسی بیت المقدس مسجد اقصی دیاں چابیاں کران گے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ خط پہنچیا تے مدینے اتر پے منزل بمنزل عرض فلسطین پہنچے مسجد اقصی بیت المقدس دے سامنے تے عیسائیاں دے بڑے بڑے راہب تے پادری اپنی تورات انجیل لے کے کھلوتے نے تورات و انجیل اندر نشانیاں پڑھ رہے نے جنہیں بیت المقدس نو فتح کرنا ہے او دیاں کی نشانیاں ہون گیاں نشانیاں پڑھیاں تے حضرت عمر وچ پوریاں اتریاں تے کہن لگے جے نشانیاں پوریاں نے پھر واقعی انہیں بیت المقدس نو آزاد کر لینا ہے اسی اے لڑائی نہیں کرنی جھگڑا نہیں کرنا بیت المقدس دیاں چابیاں چکیاں تے حضرت عمر دے قدماں وچ رکھ دتیاں اللہ ہون میں بیت المقدس عرض فلسطین مسجد اقصی آزادی دی منتظر ہے اللہ مسجد اقصی نو آزادی نصیب فرما اللہ بیت المقدس نو رہائی نصیب فرما اللہ فلسطینی مسلماناں دی امداد فرما اللہ او مسلمان حکمران جو بے حیا بن کے انہاں دی شہادت دا تماشا دیکھ رہے نے اللہ جمعۃ الوداع دیاں کڑیاں نے ان بے
حیا مسلمان حکمرانوں اللہ حیا نصیب فرما، اللہ ایمانی غیرت نصیب فرما، اللہ اپنے مسلمان بھائیاں دا مددگار بنا دے، اللہ ارض فلسطین تے مسجد اقصی نو دوبارہ آزاد کر دے۔ میں قربان جاواں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، بیت المقدس فتح ہو گیا، مسجد اقصی آزاد ہو گئی، چابیاں مل گئیاں، گرد و نواح دے علاقے دے اندر خبر پھیلی سی کہ مسجد اقصی نو فتح کرنے واسطے ساڈے امیر المومنین خود مدینے چل کے آ رہے نے۔ لوگ امیر المومنین نو ملن واسطے زیارت واسطے دوروں دوروں آ رہے سی۔ حضرت بلال نو بھی پتہ لگا کہ ساڈا عمر آ رہا ہے، حضرت بلال بھی گگڑی چکی تے مسجد اقصی وال تر پئے۔ مسجد اقصی فتح ہو گئی تے حضرت بلال بھی آ گئے۔ صحابہ کرام بڑا خوش ہو کے ملے، استقبال کیتا۔ سیدنا عمر فاروق مسجد اقصی دے اندر کھلوتے نے، بیت المقدس دے اندر کہنے لگے نبی دے صحابیوں، نبی دے غلاموں، اج خوشی دا موقع ہے، اللہ نے سانو آزادی دیتی ہے، فتح دیتی ہے، اج قبلہ اول آزاد ہو گیا ہے، اج خوشی دا موقع ہے، دسو خوشی دے موقع تے کی منگ دے ہو، کی چھندے ہو؟ امیر المومنین اپنی رعایا نو پوچھ دے نے، نبی پاک دے غلاماں نو پوچھ دے نے، اج خوشی دا موقع ہے، دسو کی چاندے ہو، کی مرضی ہے؟ تے سارے مسلمان بیک آواز کہنے لگے امیر المومنین جی اج خوشی دا موقع ہے، خوشی دے موقع تے اسی حضرت بلال کولوں اذان سننا چاہنے ہیں۔ میں قربان جاواں واہ بلال تیرے نصیب، کالے رنگ دا بلال، حبشی بلال، غریب بلال، اجنبی بلال، پردیسی بلال، اسلام دے دامن نال جڑ گیا ہے تے عزتاں ویکھو۔ اللہ دی قسم اسلام ہووے، قرآن ہووے، مسجد ہووے، مدرسہ ہووے، اللہ نے تے برکت ہی ایسی رکھی ہے، جڑا بندہ اے نال جڑ جائے اے تو عزت ہی لیندا ہے، دیندہ کچھ نہیں۔ اللہ دی قسم اسلام کسے کولوں کچھ نہیں لیندا بلکہ عزت ہی دیندا ہے، ترقیاں دیندا ہے، شاناں دیندا ہے، عروج دیندا ہے۔ قرآن نال جڑ جاؤ، قرآن تہاڈے کولوں کچھ نہیں لیندا، تانوں عزت دیندا ہے، ترقیاں دیندا ہے، مقام تے شان دیندا ہے۔ اللہ دے گھر مسجد دے خادم بن جاؤ، مدرسے دے خادم بن جاؤ تے عزت ہی پاؤ گے، شان ہی پاؤ گے۔ جڑا انہاں تو دور ہو جائے آپ گم ہو جاندا ہے، جڑا جڑ جائے آپ عزتاں پا جاندا ہے۔ اے تواڈے کولوں کچھ نہیں منگدے بلکہ تانوں عزتاں عطا کردے نے۔ اب ویکھو حضرت بلال حبشی ہے، غلام ہے، اسلام نال جڑ گیا ہے تے عزت ویکھو، فتح دا موقع، خوشی دا موقع تے ہزاروں لاکھوں مسلمان کی آندے نے۔ امیر المومنین جی اگر خوشی دے موقع تے کچھ دینا چاہندے ہو تے بلال دی اذان سنا دے ہو۔ حضرت عمر فاروق کہنے لگے بلال اج بیت المقدس فتح ہو گیا، ایتھے کھلو کے نبی پاک والی اذان سنا دے۔ فتح دی خوشی اندر مسجد اقصی وچ پہلی اذان نبی دا مؤذن بلال دے گا۔ حضرت بلال انکار کر رہے نے، پیارے عمر جی میرے کو اذان نہیں دتی جائے گی۔ امیر المومنین دا حکم آ گیا تو سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے۔ اللہ اکبر، اللہ اکبر، صدا نکلی حضرت بلال دی آواز دی تے لوگ کشاں کشاں دوڑ پئے کہ نبی دا مؤذن بلال، ساڈا بلال، او ساڈا بلال۔ سیدنا بلال اذان دے رہے نے تے ہچکی بج گئی، رون لگ پئے، رو رو کے حضرت بلال نے اذان مکمل کی تھی۔ اللہ دی قسم کدی خوشی دے آنسو ہوندے نے، کدی غم دے آنسو ہوندے نے۔ اے آنسو بھی دو قسماں دے نے، کدی غم نال نکلدے نے تے کدی اے ساڈے مؤذن بھی ساڈے صدر صاحب ملک صاحب اذان دیندے آنسو بہا رہے سن۔ اللہ دی قسم خوشی دے آنسو سی کہ اللہ تو اپنے گھر نو آباد کیتا ہے تے سانو خدمت دا موقع دیتا ہے، اللہ قبول فرما۔ اللہ انہوں اس سے طرح اس گلشن نو قیامت تک ہی آباد رکھی۔
اللہ سی رہیے نہ رہیے ایک دن آنا ہے جہان چھڑ جانا ہے اللہ ساڑیاں دعاواں نے ساڑیاں انہاں محنتاں اور خدمتاں نو قبول کر لے اللہ اس گلشن نو قیامت تک اس سے طرح ہی آباد رکھیں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ ہچکی بج گئی رون لگ پے صحابہ کرام بھی سارے رو رہے ہیں رو رو کے اذان مکمل ہوئی اذان ہون تو کتنی دیر بعد تک بھی صحابہ کرام اپنی اپنی جگہ تے بیٹھے روندے رہے کتنی دیر تو بعد پھر امیر المومنین کھڑے ہوئے تو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے صحابہ کرام تے مسلمانوں نو نماز پڑھائی پھر سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مدینے آ گئے حضرت بلال دمشق چلے گئے تھوڑے دن گزرے تے حضرت بلال نو خواب آئی خواب دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم ملے نبی پاک نے فرمایا بلال ساڈا مدینہ چھڈی دتا ہی بلال کدی ساڈے مدینے آن نو تیرا دل نہیں کیتا بلال کدی ساڈا مدینہ ہی ویکھ جا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی تے ملاقات ہوئی صبح اٹھے تے شوق ود گیا حضرت بلال تیاری کیتی تے مدینے ول تر پئے چلدیاں لمبا سفر کر کے میرا بلال مدینے پہنچیا تے ویکھو اسلام دی وجہ تو عزت کتنی ہے حضرت بلال جدوں مدینے پہنچے مدینے دے بازار اندر داخل ہوئے پورے مدینے دے اندر شور پہ گیا او سیدنا بلال آ گئے ساڈے سردار بلال آ گئے سیدنا بلال آ گئے او ساڈے بلال آ گئے مدینے دے اندر استقبال کیدا جنوں پتھراں تے لٹایا جاندا سی تے لت نوں رسی بن کے گلیاں کسیٹیا جاندا سی ہائے میرے اللہ ویکھ اسلام دا پروٹوکول ویکھ دین دا پروٹوکول من کان للہ کان اللہ لہو جڑا اللہ دا ہو جائے پھر اللہ او دا ہو جاندا ہے اللہ اپنے بندیاں نو او دا بنا دیندا ہے مدینے دے اندر استقبال کیدا بادشاہاں نالوں ود کے استقبال سیدنا بلال دا حضرت بلال دوڑے تے سدھے مسجد نبوی اندر پہنچے مدینے دیاں گلیاں وچ بلال بلال ہو گئی نبی پاک دے دو خاتم خاص ایک حضرت انس بن مالک تے دوسرے حضرت بلال بن رباح رضی اللہ تعالی عنہما کم کیے نبی پاک نے فرمانا بلال جاؤ سودا لے آؤ بلال اپنا چیز لے آؤ بلال سبزی لے آؤ بلال گھر واسطے شے لے آؤ بس وہی کم ہے بوئے تے بیٹھے نے آقا دا حکم ہے تے بلال من لیندے نے حضرت بلال دوڑے دوڑے آئے مسجد نبوی دے اندر حجرہ امی عائشہ صدیقہ امام کائنات دی قبر مبارک تے آقا تہاڈا بلال آ گیا ہے آقا تہاڈا بلال آ گیا ہے آقا تہاڈا بلال آ گیا ہے حکم فرماؤ اپنے بلال نو تہاڈا بلال حاضر ہے آقا تہاڈا غلام حاضر ہے آقا تہاڈا بلال آ گیا جے صحابہ کرام دوڑے تے مسجد نبوی پر گئی سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال نو کہنے لگے بلال مدینے آیا ہے تے نبی پاک والی اذان سنا دے حضرت بلال کہنے لگے امیر المومنین جی مجبور نہ کرو بلال نے جدائی دے غم بڑے چکے نے بلال دا کلیجہ پھٹ جائے گا بلال مر جائے گا بلال اذان نہیں کہہ سکتا حضرت عمر فاروق تے صحابہ کرام کہہ رہے نے تے حضرت بلال جدائی دے غم دے اندر نڈال اسی اسنا دے اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر آئے اپنے دوواں شہزادیاں نو لے کے حضرت حسن و حسین نے ویکھیا بلال آ گیا ہے تے دوڑ کے حضرت بلال دے گل وچ باواں پا لئیاں اسلام نہ جڑ کے ویکھو انج عزت ملدی ہے او ہستیاں جنہاں نبی پاک نے جنت دے شہزادے آکھیا ہے کدا استقبال کر رہے ہیں او کالے حبشی غلام بلال دا استقبال کر رہے ہیں حضرت بلال
بلال دی گل وچ باواں پا کے کہن لگے بلال نانے والی اذان سنا دے. حضرت بلال کہن لگے سارے جگ نو موڑ سکنا پر جنتی شہزادے او تہاڈی کیویں موڑا تانوں تے کدی میرے آقا نے نہیں سی موڑیا. حضرت بلال اسے جگہ تے کھلوتے جس جگہ تے کھلو کے نبی پاک دے دور وچ اذان دیندے سی اللہ اکبر اللہ اکبر. مدینے دے گھراں دے وچوں عورتاں تے بچے نکل کے دوڑے مدینے دے گلیاں بازار بھر گئے. حضرت بلال دی ہچکی بج گئی تے غش کھا کے ڈگ پئے اذان نہ مکمل کر سکے. نماز پڑھی تے کہن لگے امیر المومنین جی ہن مینوں نہ روکے ہو نبی دی جدائی دے غم چک کے بلال ایتھے نہیں جے رہ سکدا میرا کلیجہ پھٹ جانا جے میرا جگر پھٹ جانا جے میرا دماغ پھٹ جانا جے. اینے غم چک کے سامنے نبی پاک دی قبر مبارک میں کنج رواں مدینہ چھوڑیا تے اپنے علاقے چلے گئے. چند دن ہوئے نے تے مدینے خبر آ گئی حضرت بلال دا انتقال ہو گیا ہے. جدائی دے غم جدائی دے غم بیان کرنا اللہ نے توفیق دیتی ہوئے تے سوکھا ہے سن لینا سوکھا ہے پر اللہ جڑے تیرے بندے غمہ دے اندر پریشان نے نڈھال نے اللہ انہاں دیاں پریشانیاں دور کر دے. جامع دعا کرنا اللہ تیرے بندے تیریاں بندیاں جس بھی غم دے اندر جیڑی بھی شے دا غم ہے اللہ او دے اندر نڈھال نے جمعۃ الوداع خطبے دیاں کڑیاں نے اللہ انہاں دیاں پریشانیاں دور کر دے. اللہ تیرے بندے بندیاں رمضان دا مہینہ آخری جمعہ ہے آساں امیداں لے کے تیرے گھر وچ آئے نے اللہ جڑیاں آساں مراداں امیداں لے کے آئے نے اللہ اس تو بہتا عطا کر دے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بابے سمسام نے محبت دے موتی بکھیرے افضل تے آلہ لوگوں ساری خدائی تھی ہم ہنانا رنا جس دی جدائی تھی افضل تے آلہ لوگوں ساری خدائی تھی ہم ہنانا رنا جس دی جدائی تھی کافر بھی مومن ہو گئے دل دی صفائی تھی اسم محمد لوگو درد سنسار دا نام محمد والا کال جیٹھار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. جدائی دے غم تے جدائی دے دکھڑے میں قربان جاواں جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم اس کائنات تو تشریف لے گئے تے صحابہ کرام دی جدائی دے غم اور انہاں دی جدائی دا حالات کی ہے غم دے حالات کی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں اس کائنات تو تشریف لے گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خبر ملی کہ امام کائنات دنیا تو تشریف لے گئے